عزیزو اور ساتھیو، اللہ نے تمام انسان برابر پیدا فرمائے۔ کالا، گورا، چٹا، عربی، عجمی، حضور سرکار دی حدیث دے مطابق سب برابر نیں، کوئی فوقیت نہیں۔ کسے نوں دوسرے اتے کوئی فوقیت نہیں۔ سب انسان برابر نیں، کوئی چودھری کمی اللہ نے دین وچ نہیں بنایا۔ آپ اللہ دے گھر آئے ہو، کدی تسی دو صفاں ویکھیاں، اگلی لائن تے چودھری کھلونا ہے تے پچھلی تے کمیاں کھلونا ہے؟ مالک اپنے گھر وچ کرسیاں منے منے نہیں ڈاہیاں، صفاں وچ جیہڑا اگے آ جائے اوہ اگے کھڑا ہو، کیونکہ اوہدی نظر وچ سارے برابر۔ اک جملہ بولدا ہونا، مکے دا چودھری سی ابو لہب، دوزخ دا بالن اے۔ مکے دا غلام تے کمی سی بلال، سائیاں کعبے دی چھت تے کھڑا کیتا۔ تو رتبے وڈے ٹبر اچ پیدا ہویاں نہیں لبھدے، رتبے محمد پاک سرکار دی غلامی نال ملدے۔ مگر اللہ نے کچھ چیزاں نوں، کچھ خوبیاں نوں گنوایا ہے، بئی جیہدے وچ ایہہ ہون، اوہ عام بندیاں نالوں اللہ دی نظر وچ بلند ہوندا ہے۔ پہلی خوبی جیہڑی دوجیاں بندیاں نالوں بندے نوں افضل کردی ہے، اوہ ہے ولعبد مؤمن خیر من مشرک۔ جیہدے کول ایمان ہووے، اوہ بے ایمان نالوں اللہ دی نظر وچ بلند ہے۔ صاحب ایمان بے ایمان نالوں افضل ہے، خیر تے بھلائی۔ ایمان والیاں وچوں اللہ فرماندے نیں، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ عالم اور جاہل کدی برابر نہیں ہو سکدے۔ علم والے دا رتبہ جاہل نالوں رب دی نظر وچ بلند۔ اور اگر سارے علم والے تو فرمایا، ان اکرمکم عند اللہ اتقاکم۔ مڑ جیہدے وچ تقویٰ زیادہ ہے، خوف خدا زیادہ ہے، جیہدے وچ زہد و تقویٰ زیادہ ہے، عبادت و ریاضت زیادہ ہے، اوہ فاسق اور فاجر نالوں افضل ہے۔ اور چوتھی چیز جس نوں اللہ نے قرآن پاک وچ بیان فرمایا کہ اونج تے سارے ہی انسان میں پیدا کیتے نیں۔ انا، فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ۔ اللہ نے آدم علیہ السلام وچوں سب نوں پیدا فرمایا ہے، مگر پیدا فرما کے ارشاد فرمایا، ان اللہ اصطفیٰ، بے شک اللہ نے بلند کر دیا ہے، اللہ نے چن لیا ہے، اصطفیٰ کر لیا ہے آدم۔ تمام اولاد آدم سے آدم کو بلند کر دیا ہے، ونوحا، اور نوح کو بلند کر دیا ہے۔ دو انبیاء دا تذکرہ کرن توں بعد اللہ فرماندے نیں، وآل ابراہیم، اور آل ابراہیم کو بلند کیا ہے۔ پہلے نبیاں دا ذکر ہے، مڑ آل دا ذکر ہے۔ آدم کو بلند کیا، نوح کو بلند کیا، آل ابراہیم، اور ابراہیم کی آل کو بلند کیا ہے۔ وآل عمران علی العالمین، اور عمران کی آل کو بلند کیا۔ آل ابراہیم کو اور آل عمران کو بلند کر دیا ہے۔ اب ہیں تو سارے برابر، پر انہیں اللہ نے دوسروں پر فوقیت عطا فرمائی ہے۔ ایک اور آیت، اللہ فرماتے ہیں، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین۔ اے یعقوب نبی کی آل، ہم نے آپ کو فضلتکم علی العالمین، تمام جہانوں پر فضیلت عطا فرمائی ہے۔ آپ نے سمجھا کہ ارشاد فرمایا، فضلتکم علی العالمین۔ اک پنڈ، دو پنڈ، چار پنڈ، ضلع، تحصیل، صوبہ تے ملک تے براعظم نہیں۔ فرمایا، فضلتکم علی العالمین۔ آپ عالمین کی وسعت کو دیکھنا چاہتے ہیں تو دو آیتیں سنیں۔ فرمایا، وما ارسلناک الا رحمۃ لل، فرمایا، الحمد للہ رب العالمین۔ فرمایا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ عالمین کی وسعت یہ ہے کہ یہ ساری کائنات کے لیے ہے۔ فرمایا، اے یعقوب کی اولاد، یعقوب اللہ کے نبی علیہ السلام، انی فضلتکم علی العالمین۔ اور یہاں ایک مزے کی بات کرنا چاہوں گا۔ اس کا مطلب یہ ہوا کہ سارے ہیں تو برابر ہی، پر کچھ ایسے ہیں جن کو اللہ نے اپنے فضل سے بلند فرما دیا ہے۔ نیکیاں نال نرا نہیں بندہ نیکیاں نال بلند ہوندا ہے، کچھ فضل نال وی بلند ہوندے نیں۔ فضلتکم علی العالمین۔